ایک غلام یوں آ کر کے مٹھائی دیتی ہے کھاؤ کھاون لگے ن کھندے بیٹھے ہن تے نال آکھے نے مٹھائی کتھوں آندی ائی اوہاں کہ میں جاہلیت وچ جادوگری دا کم کرے نام تے ایک بندے دا جادو دا مسئلہ او حل تھی گیا او اج میں کو ملے مبارکی اج مٹھائی دیون آیا آئی اے جملے علاوہ دی دیر آئی حضرت صدیق اکبر نے اپنے منہ وچ انگلی مار کے الٹی کر کے فرمائے اے غلامہ میں کو حرام کھوے نامے اگر میں کھا گنا تے اللہ پوچھ گنے میں صدیق کیا جواب دیواں یہ نیکی دیکھ ایک بار گھر والی حلوہ بنا کے پیش کیتے اٹے بھنے ہوئے دا حلوہ آکھن لگ دن کہ دو آئے انہیں کہ آپ بنائے میں توڑے واسطے بنائے میں اچھا تے اے کد دا بنائی اٹے دا تے اٹا کہ دو آئے انہیں کہ قبلہ حضور جڑا بیت المال چو سارا حصہ نہیں ہندا اٹے دا ہاں او تھوڑا بچیں دی رہ گئیاں کٹھا کیتم میں کہ حلوہ بنا کے آقا کو کھوے ساں اچھا لگے گئے بیت المال دے انچارج کو سجے نے آکے نے اتنا ایک اٹا ڈیلی آلے اٹے وچو بچ میں نہ راندے گھٹا آگین جے بچ گیا تے اللہ نے میرے کے پوچھ گیا تے میں صدیق کیا جواب دے سا ایویں تو نہیں عظمتہ مل جا لپ چکا اٹا کھاون گوارا نہیں اپنے غلام دی مٹھائی کھاون گوارا نہیں ایک مذاق تھوڑی ہے تے حالت دساں تے میں تقریر مقامہ ایرڑے کی صدیق اکبر دا آخری وقت آئی موت قریب آئی تے نال حضرت عائشہ بیٹھان وقت دے حکمران خلیفیان سارا ملک ریاست صدیق دے قبضے وچ آئی تے اپنے حجرے چن آخری لمحات حضرت عائشہ صدیقہ رونجا بیٹھان تے حضرت صدیقہ دن عائشہ روندی کیوں بیٹھی ہیں ابا جی میں روندی واسطے نہیں بیٹھی جو توڑے ہوتے موت آوانا لیے میں کوئی یقین ہے جو اللہ دا فیصلہ برحق ہوندے روندی واسطے بیٹھیاں تسا نبی دے گھاٹے تے وفادار یار ہو وقت دے حکمران ہو ویندے پیو دنیا وچو توڑے گھارے چ نہ نواں کفن ہے نہ نویں کفن دے پیسے موجود ہیں کردار ہوئے نا ایویں وال مثالاں اللہ نے دے ہے وقت دا خلیفہ کپڑے کہنی کفن نما کہنی مسکرا کے آدن عائشہ روون دی کیا گال ہے قبر دے وچ کفنے نال گال نہیں بننی عائشہ قبر وچ کفنے نال گال نہیں بننی عملے نال بننی ہے اے ہی کیفیت کردار ہے جڑا ایمان ہے جڑا عظمت ہے جڑی تقوی وچ بے مثال اللہ دے اوے لوگو صدیق دی طرح بن ونجو صدیق دی طرح بن ونجو تقوی اویں کردار اویں جیڑا لپ چکا اے دیکھو جیڑا لپ چکا اضافی اٹا بیت المال دا کھاون پسند نہ کرنا او بی بی فاطمہ دا حق کھا سکدے نہیں سمجھ آئی جیڑا غلام دی مٹھائی الٹی کر کے کڈ سٹے او بی بی فاطمہ رضی اللہ عنہ دا حق کھا سکدے آدن او جڑا باغ فدا کہا او وراثت حضرت فاطمہ رضی اللہ عنہ دا حق کا صدیق کھا گئے الزام لے دیو صدیق علی دے ہونے کیویں علی دی گھر علی دا حق کھا سکدے حضرت علی جڑا تواڈے عقیدے دے مطابق مشکل کشا مولا علی دے ہونے ہوئے صدیق کیویں حق کھا سکدے الزام لے دیو تو کو صدیق دی صداقت نہیں پچدی انہاں دا کردار نہیں پچدا تساں دیو حضرت ابوبکر صدیق کو سیرت چو اسلام چو خارج کرو تاکہ مسلمانوں اس تبدیلی بھی نہ آ سکے لیکن اللہ نے بھی انجا جوڑ بنائے کتوں خارج کرے سو کتھوں کڈ ہی نہیں وے سکدے حضرت صدیق اکبر کولو تے اسلام شروع تھی دے حضرت صدیق دا نا نہ گنو صحابہ دی گنتی شروع نہیں تھی دی صدیق دا نا کڈ سٹو قرآن ادھورا ہے اسلام ادھورا ہے نبی پاک دی سیرت اگر سمجھنی ہے صحابہ کرام صدیق اکبر 22 جمادی الثانی انہاں دی وفات آئی میں چند جھلکیاں مختصر انہاں دی سیرت دیاں تمہارے سامنے پیش کی چمی تاکہ اسا مسلمان بھی زندگی ہوئے گزاروں جی میں نبی پاک دے صحابہ دی آئی گزارنی چاہی دیئے انہاں دی سیرت کو پڑھو انہاں دے کاروبار کی میں تھین راتاں کی میں گزریں نی کی میں گزریں انہاں دے لین دین کی میں آن جی میں انہاں گزاریے اوہیں گزارو اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق بخشے